ماں نال پیار سارے کرتے ہو کہ نہیں؟ ہاتھ بلند کرو قبلہ لو جی تسی ذکر کرو گے نا تو انشاءاللہ العزیز رب تہاڈیاں ماواں دیاں زندگیاں بھی برکتاں والیاں بنا چھڈے گا جنہاں دی دنیا تو چلے گئیاں نے میں دعا کرنا اللہ انہاں دی بخشش فرمائے محبت میں کہہ دو عظمت کی سونا دیا عظمت کی سونا سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ میں آج ایک ٹکر کو نہیں جو کھاتا سبحان اللہ تو شک ساڑھے تے رہتا ہے کہ مولوی بہت کھاتی بیٹھا ہے آواز زیادہ نکلے تاہم ہی لیندے ہو جے کاٹ نکلے آندے بہت کھاتی بیٹھا ہے آج ایک کو نہیں کھاتا تے لنگر حسینی سبحان اللہ کہہ دیو سارا کھانا لنگر حسینی کیڑا کیڑا بندہ لنگر حسینی کھان والا ہے اللہ تیرا تو رب نے عقیدہ بھی ایڈا سونا عطا فرمایا ہے صدیق دا ذکر آ جائے تا خوش ہو جاتا ہے علی دا ذکر ہوئے تا خوش ہو جاتا ہے حسن دا ذکر ہوئے تا خوش ہے حسین ابن علی دا ذکر ہوئے محبت میں کہہ دے عظمت کی سونا دیا بیٹی سیدہ زینب سلام اللہ علیہا کوفے دے بازار وچ کوفے دے اندر دمشق دے اندر بیٹھ کے تے کوفے والے لوکاں دیاں بچیاں نو قرآن دی تعلیم دیا کرتیاں سن اس مدرسے نو کتنا کو روج ملنا ذکر اہل بیت ہو رہا ہے ذکر بھی ہو کہ بہت گھٹ لوگوں نے اس چیز دا پتہ ہے تواڈے تو علاوہ کہ حضرت علی دی بیٹیاں جڑیاں سن تعلیم یافتہ سن دوسرے کام نہیں سن کردیاں سبحان اللہ کہہ دیو سبحان اللہ تو انہوں پتہ ہے جب آخری رات 9ویں تے 10ویں دے درمیانی رات آئیے حضرت امام حسین حضرت امام علی مقام نے پتہ کی فرمایا فرمایا میرے خیمے والے ہو یاد رکھنا آج رب کو مہلت لے لئیے ایک آج دی رات میں رب کو مہلت لے لئیے میں اختتام وال جا رہا ہوں اور آخر دے اندر اس موضوع نو حضرت اہل بیت تے ختم کرنے لگا جدوں حضرت امام حسین 9ویں تے 10ویں دی درمیانی رات آئی تے اپنے قافلے والوں نے فرمایا کہ آج میں رب کولو رات مانگ لئیے عرض کی حضور کی منگیا جائے فرمایا آج ساری رات قرآن دی تلاوت کرو تے اپنے رٹھے رب نو راضی کرو سبحان اللہ کہہ دے اپنے رب نال گلاں کرنیاں آج قرآن پڑھنا ہے آج سجدے کرنا ہے او امام علی مقام آخری وقت دے وچ سجدے وچ سر رکھ کے اپنے رب دی بارگاہ اندر عرض کردن مالک تسی تے اسی تے کی کرنے ہیں وہ آخری وقت سجدے اندر سر رکھ کے اندر مالک 6 ماہ دا علی اصغر لے کے جے تو راضی ہو سک ہو جا نہیں دا تو یا اللہ تو 1000 بھی دے میں تو میں تیرے تے قربان کرنے واسطے تیار ہوں قرآن دی ہوئی اسی کی تھی حق تو یہ تھا کہ حق ادا نہ ہوا 18 سال دا پتر دے کے فرماندن عرض کردن بارگاہ الہی اندر یا اللہ جی 18 سال دا لے کے جے تو راضی ہو نہیں تو میں دین واسطے تیار ہوں یا اللہ جے میرے بھرا تے میرے بہن دے بیٹے لے کے جے تو راضی ہو جائے تے یا اللہ سودا سستا ہے انہاں دسیا جتنی مشکلاں تے پریشانیاں آ جان نہ قرآن دا دامن چھڑنا نہ رحمان دا دامن چھڑنا ہے اس روکی نے آکھیا اہل بیت نے دسیا ہے تے جس بندے دے دل اندر او جنہاں نے قرآن بچایا جنہاں نے اسلام بچایا جڑا اسلام اور قرآن ایتھے پڑھایا جانا جنہاں نے بچایا ہے جنہاں دا دلاں دے وچ انہاں دا پیار نہیں نا انہاں دا ایمان مکمل نہیں ہے جنہاں دا دلاں اندر انہاں دا بغض حسد ہے انہاں دا ایمان مکمل نہیں ایمان والا وہی ہے جنہاں دے دلاں اندر محمد کریم دی اہل بیت دا پیار ہے اس واسطے اسی آنے جنوں پنج تن نال پیار نہیں جنوں پنج تن نال پیار نہیں جنوں پنج تن نال پیار اچھا میں چشتی مزاج دا بندہ اے کو کھڑ
سچا ترجمہ نہ ہوے سبحان اللہ دا مینوں اوویں لفظ ہی اگلے بھول جاندے کہ ابو یہ لفظ کہڑا سبحان اللہ تے جنوں اہل بیت نال پیار ہے تے کہندا کہ میں اپنی زبان ذکر اہل بیت نال پاک تے صاف کر لواں اپنا بازو ذرا بلند کرو بھلا زیارت کرو آواز گونجے گی تے نجف وچ مولا علی خوش ہو جان گے گنبد خضرا دے زہرا دا بابا خوش ہو جائے گا کربلا مولا اندر حضرت امام حسین خوش ہو جائے گا سبحان اللہ محبت میں کہہ رہا ہوں جنوں پنج تن نال پیار نہیں جنوں پنج تن نال پیار جنوں پنج تن نال پیار نہیں وہ دے کلمے حضرت امام عالی مقام کیا بات ہے جی انہاں دے اشعاریاں تے قرآن دی آیتاں نازل ہوندیاں رہیاں جنہاں دے بابے دی حق وچ قرآن دی 300 آیتاں نازل ہو جاوے محبت میں کہہ دے سبحان اللہ سبحان اللہ کربلا وچ دین بچان والے حضرت امام عالی مقام حضرت امام حسین نے درس دیتا ہے جدو اوکھا ٹائم آ جائے قرآن تے جدو اوکھا ٹائم آ جائے اسلام تے ادو اپنے بچڑے بچا کے نہیں بہنا ادو میرے نانے دے دین ادو اپنے بیٹا نو وار دینا